بسم الله الرحمن الرحيم. قرآن دي ابتداء الصلوات الحمد لله الذي كل شيء وفقدره تقديرا بلند سلوات والسلام على حبيب الذي كان نبيا وآدم بين الماء والتين دن عورتين نہیں پڑی سارے صلوات ولایت کی کلی ڈھونڈ رہے ہو سارے واسطے پڑھ رہے ہیں جہاں نہ کر سکتے ہیں خاروں میں ولایت کی کلی ڈھونڈ رہے ہو جنت کی سقیفہ میں گلی ڈھونڈ رہے ہو جنت کی سقیفہ میں گلی ڈھونڈ رہے ہو ملنا اگر اسے تو معراج پہ جاؤ تم لوگ کتابوں میں علی ڈھونڈ رہے ہو حاضر ہو بس اتنا پڑھنا او میرے بعد بھی تو سارے جان دیو کہ میں ایتھے کوئی میرے خیال 40 مجلس پڑھ چکا محرم دے یا میں اج مسدس بھائی جان پڑھ سن تے میرا روح ہے میں تانوں قصیدے نویں سناواں سبحان اللہ اے سارے دا پروگرام درجات من بابا ارشاد حسین ویدار مرحوم دے او فرمائندے ہیں بھائی بندہ خوش قسمت ہو جن مالک نے ایسے راہبر عطا کیتے ہیں جڑے 12 دے 12 سید تے 12 دے 12 نوری جڑے کالج الہیہ دے تعلیم یافتہ ہیں بندیاں دے بنائے ہوئے امام نہیں بھائی جان تھوڑی کو گھٹ کر جڑے کالج الہیہ دے تعلیم یافتہ ہیں بندیاں دے بنائے ہوئے امام نہیں سارے اندر وہ ہے پڑھیے قصیدہ خالق دے چنے ہوئے چھڑ کے جڑا بندہ جانے بوجھے کے اپنے جے پیر بنا قصیدہ سنن تے ہن اے تنے میں آکھ سکدا بے تساں تھکے بیٹھے ہو اے بونی دکاندارا دن چنگی ہوے تے سارا دن چنگا گزردا ہے میرے نال ہاں نہ کرنی ہے ہاں بھائی خالق دے چنے ہوئے چھڈ کے اپنے دے
انتر سلوات پتا لگے با مجلس شروع ہے سبحان اللہ لمبی تشریح دا وقت ہی نہیں بزرگو درود والے ہور تے برود والے پچھلے صاحبان سمجھ آندی پئی درود والے ہور تے برود والے ہور تقریر نہیں کرنی سطر سناون لگا ہاں بھائی سلوات دے اندر پاوے اونو کون بولو اونو کون بچاوے اسا اپو علی نو نہیں منیا نبی دسیا تا اسا منے ہر وقت جو یا حسین یا حسن یا حسین دا مادی جی اسا ذکر کرنے وجہ کیڑی اسا ذکر کیوں کرنے ہاں بھئی حسن سلامت رہو علی دا ملنگے علی دا مستوار کوفے دا بازار کھجوراں دا وپار یہ تو مینوں پتہ ہے تسا کے سن کے بلیندے ہو علی دا مستوار کوفے دا بازار کھجوراں دا وپار چاچا جی یہ بندہ ہی عام نہیں اس دا نام ہے حضرت میسم تمار اے کریندا علی علی جتھے راندا اتھے حرامیاں نہ حرامیاں نو علی پچدا نہ
آخر میسم علی علی نکیتا کر گرفتار ہو ویسیں ایک بندہ اگا ودے اودا کہ میسم تنجو روکیا با علی علی نکیتا کر گرفتار ہو ویسیں اکھیں چا کے ادا ہے تھوڑی جی عارضی زندگی دے بدلے قرآن پڑھنا چھوڑ دے وہاں شاباش حالات پلٹا کھا گئے سارے مجمع دی واہ واہ ہو رون دیے کلے سیکٹری دی واہ واہ ہو رون دیے من 24 سال ہو گئے حسین دا ذکر کریں دیا علی دا ملنگے حالات پلٹا کھا گئے میسم گرفتار ہو گیا اگر میں چاہوں دا 35 منٹ اسے گرفتاری تے لائیں لیکن لمبی تقریر دا وقت نہیں حاکم تخت بیٹھے اسے کہ میسم علی علی کرنا بند کر میں تیرے پیر کٹے سامی سمکھے میں پہلے جاندا ہو سکے جی تو جاندا ہے تو وقت میں تیرے پیر نہیں ہوں میں تیرے ہاتھ کٹے سامی سمکھے میں پیراں تو پہلو ہتھاں دا جاندا اچھا ہو سکے جی ہتھاں پیراں دا جاندا ہے تو وقت ہاتھ پیر نہیں ہوں میں تیری زبان کٹے سامی سمکھے ہتھاں دے پیراں تو پہلے زبان دا جاندا حاکم پریشان ہو گیا جدہ حاکم پریشان ہوئے میسا مادا ہے جی سچی پوچھنا ہے نا اتنا تو آپ نو نہیں جاندہ جتنا میں تے ہی نو جاندہ اچھا ہو سکھا جی تو میں نو جاندہ ہے تو ہون دس بھلا میں تیرے نال کے کرے ساں حاکم پوچھ دا پہ چاچا جی حاکم پوچھ دا پہ ہون میں تیرے نال کے کرے ساں علی دا ملنگ دشمن دی اکھ چک پاک جڑی گل کی تیسی رادہ ہے قصیدہ سناوا جی علی دا ملنگ کیا دا بھائی سول چڑا موت دی دے سزا ڈری گا میں نہیں نہ کوئی ہے التجا وجہ پیر میرا مشکل کشا سبحان اللہ میں علی علی کرنا ہے نہیں ورد چھوڑنا آوہ نالا لن جگائیں میں علی علی کرنا ہے پونے پانچ سیر دا بھگو لکی تھی بیٹھا ہے دا واتی بولندہ نہیں پتہ نہیں کے وجہ برا فال ملک تیرا سبحان اللہ مہربانیاں جی بھئی ہاں نہ کرنی چاہی دیئے ذاکرنال میں پچھلے ہستے آسانی پیدا کرنا چاہنا جس مقام دے بیٹھے ہو پوری توجہ ہو سکے ہم میسام ہونی تو گلہ پہ کر دا ہے میں تیری زبان کٹ دے ساں باہ میں سولی تلٹ کویا کہتے بکو خان علی دا ملنگ دشمند مخاطب ہو کہہ دے کڑی گل کٹ دے زبان میری کٹ باہ میں جان میری میرے ساسا آب چلیے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مہربانی جی علی دا ملنگ دشمند مخاطب ہو کہہ دے کڑی گل کٹ دے زبان میری کٹ بھاوے جان میری میرے ساسا آب چلیے پیر علی دے در نو چھٹ کے اے جینا بھی کیے نہ رہے درد نانا من کرا سمنے منہ موڑنا
سنجند پے سارے مولا علی دے سہارے اسا جیندے پے دارے مولا علی دے سہارے اسا جیندے پے دارے مولا علی دے سہارے جڑا جی رہیا من پتہ لگ سی کون کون علی دے سہارے جی رہیا اسا جیندے پے دارے مولا علی دے سہارے اسا جی میں ادرا نالی دے ملنگاں دی دنیا جا بے زار وچالے تبے آل ہوندے نے پیندے صدا قیمتی میں ودیلی نظر کسے دی بے مال ہوندے سکندر دے تک نہیں پوندی نا دی سکندر جمردن تے کنگال ہوندے علی دے ملنگ جائیں دنیا تو دور دن تو انہاں دی جلیاں دے وچ لال ہوندے اسا جی دے پہ سارے مولا علی دے سہارے سبحان اللہ بھائی اساں دا میں گیا سندھ مجلس پڑھنا تے قصیدے میں پانچ پڑھ لئے تے نعرہ کا ایک ہی نہ مارا میں اتنا دیر پوچھا میں کہ خیر ہے آپ پڑھ کے صحیح کھلے ہیں اگو ایک بزرگ بول پہ اسا کہا با سجاد تو پڑھ دا ٹھیک پیئیں گے جڑا نعرہ مریندا نا وہ بندہ وستی چاہیے ہے کوئی نہ زندہ و سلامت رہو ہاں بھائی اسا جیندے پہ تارے مولا علی دے سہارے اسا جیندے پہ تارے مولا علی دے سہارے اسا جیندے پہ تارے مولا علی دے سہارے میں ادران علی دی دلیری دلیری تو پچھے علی دی کیشان نسیری تو پچھے موت پوی علی دا میں نا چاہاں مردہ تو کیوں میں یا گال کانے چوڑیری تو پچھے اسا جیندے پہ پاک رسول دے فوجی جنگا فتح کر کے ولینا بیویاں پوچھنا چوی چوی سیر سونا تو اڈے حصے جایا ہے پنڈے تے جھری ٹکائی نہیں آئی لوٹی لٹ دے ہو یا جنگ لڑ دے ہو گھرا جیتنا سونا ہے آج کل تو اڈے بچے مدینے دیاں گلیاں سونے دیاں گیندہ نال پہ کھیڑ دین کتھو گینا دے ہو فوجی بیویاں دے مخاطب ہو کہ دن کڑی گر اسا جیندے پہ سارے مولا علی دے سہارے علی امیر لکھوڑ اک سہارا چاہے ید اللہ یاتھ ودایا ہے کبوتورا تیان بیٹھے بادشاہ پوچھے ایتھے نہ خوراکے نہ پانی تری نبھدی کی میں پئیے آدھا مولا جدہ بھوک لگے تیرے دشمن تلانت کرے نا جدہ پیاس لگے تو عریضات تے درود پڑھ کے رز گھندا کلا میں نہیں پورے جنگل دے پرندے اسانی دے پہ علی امیر میدان چاہے سامنے ایک دشمن آیا دا یا علی آج میں بڑا کاوڑے ہوئے میرا روح پہلے تو سوار کرو آپ میں وقت کرا علی فرمائے میں نکل دیا نیا کائشا پیندی ودائیں یا گھرو لڑ کے آیا ودائیں تینوں پتہ کوئی نہیں علی دے وار دے بعد قدے وقت آئے ہی کوئی نہیں دشمن آدھا ارادہ تا میرا ہی میں آبادشاہ فرمایا حاشمیاں دا شیوہ نے اس پہلا وار کی تعلیرات کی تا چاچا اس دو جوار کی تعلیرات کی تا اس تری جوار کی تعلیرات کی تا وادی خالی بادشاہ ڈال ٹکا کو فرمایا ہنگر کمینہ ماری آجدہ تھکے تڈڈ سے جنہ تھکے تڈڈ سے جنہ تھکے
خسیا ہوا دے حوالے کیتا دشمن حیران ہے یا علی مردیاں لے ڈا قیمتی نزا جس تے ہیرے لگے ہوئے ہیں میرے واسطے نہیں رکھیا پتراں دے کام آ گیا بادشاہ جلال دی اکھ دے کے فرمائیں دے کمینہ ہیرے والے نے دے او بندے پتراں واسطے رکھ دین جنہاں دے پتر غریب ہون میرے او پتر جڑے جواناں نے جنت دے سردار دشمن حیران ہے یا علی سمجھ نہیں آندی تو سٹے نیزا گیا کدے علی بادشاہ انگلی ودائیاں دشمن اکھی ودائیاں علی بادشاہ دا سٹے نیزا پیا ویندا ہے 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 دریا دجلہ چ ایک مچھی آئی جس تے سسار حملہ کیتا تواڈی چپ دی قسم علی دا سٹے ہویا نیزا سسار دی پشت وچ لگے اس جو مدد منگی آئی سسار فنار ہویا مچھی ستا تے بلند ہو کے دی کیڑی گل اسا جیت پے سارے یا علی علی جی اسا جیندے پہ سارے مولا علی دے سہارے اسا جیندے پہ سارے مولا علی دے سہارے اسا جیندے پہ سارے مولا علی دے سہارے مولا علی جی اجا جتے امیر کوئی نہیں کوئی نہیں کوئی نہیں سجاد تو پوچھ کے قبراں دی وہ پہچان کریں دی سچ نہیں ہے بس سچ ہے اتنی ہے کریں جو نال والا مومن گواہی دے وے چاچا جابر نامی صحابی ہے جے لمبی لکیر ماری ہے امام دا چہرہ ویکھ کے تے تینو قیدی سدا مینوں شرم آندی ہے تیرے چہرے تو انج لگدا ہے جویں زمانے دا زین العابدین واہ واہ حتا لدین تے حسین تے ماتم واسطے نہیں بنو کر یا ولہ مارے یا پیدل گزرے بھاویں شالا دا
میرے امام دی آواز آئی سرداراں دے نام چا آدھے بسم اللہ الرحمن الرحیم پہلے سردار دا نام حسین ہے نہیں تیری توجہ ہی نہیں مصائب والے پاسے پہلے سردار دا نام حسین ہے او کہن کچھ نہیں یاد چاچا جا دے رکھے کہن کچھ نہیں یاد ماما لچو آواز آئی ہے میں جاننی جنگ کریا بسم اللہ الرحمن الرحیم حضرت عباس علمدار عباس دا نام آئے جان والے دے شریفوں سجاد مٹی تے بیٹھائیے وہ تو اٹھے آئیے